سن کالا نہ پیا کر تہجد ویلے اٹھیا کر تے پتہ کی کیا کر بے یاد کل خیر بے یاد کل خیر انک علی کل شیء قدیر. اس سمندر دیاں موجوں دے کولوں ڈاکیے دا کم لیندا ہے. صحیح البخاری اندر ایک میں واقعہ پڑھیا, واقعہ یہ بھی مختصر ہے, اب میں ایسا بیان کر دیا نے. کالے رنگ دی ایک عورت مسجد نبی اندر ٹھہری ہے تے کدی کدی عربی دا شعر پڑھ کے کہندی ہے و یوم الشاہ من تعاجیب ربنا الا انه من بلدۃ الکفر انجالی. او کہندی سی او ہار والا دن بھی کیسا دن ہے جدوں اللہ پاک نے مینوں کفر دی وادی چوں نجات عطا فرمائی ہے. اب میں ایسا فرماندیاں نے اے شعر بہت زیادہ ہار والی گل کہڑی ہے. واقعہ مختصر او آندی سی میں اپنے قوم قبیلے دے اندر رہنی سا, انہاں نے مینوں آزاد کر دیتا, پھر بھی میں انہاں دے کام کاج کردی سا. تے ایک دن انہاں دی گھر دی کوئی خاتون جڑی ہے غسل خانے غسل واسطے گئی ہے, انہیں سرخ رنگ دا اپنا ہار لٹکایا تے چیل آئی تے گوشے سمجھ کے اٹھا کے لے گئی. تے انہاں نے میرے تے شک کیتا کہ ہار نوں تو چھپایا ہے. کہنے لگی انہاں نے مینوں برہنہ کر دیتا تے بے بس کر دیتا تے میں کلی نکلے لگ کے اپنے رب کے رو رہی ہوں. انما اشکو بثی و حزنی اللہ. رب کے بھی بے قراری کا اظہار کر لیا کر, کدی اپنے رب نے اپنے دکھ سنا لیا کر, کدی اپنے رب نال بیٹھ کے گلاں کر لیا کر. خیر اپنے اللہ نو میں اپنا دکھڑا سنا رہی ہوں تے کلی رو رہی ہوں, یا اللہ انہاں تے میری عزت دا بھی خیال نہیں کیتا. آندی ہے میں کی ویکھیا اس دوران چیل واپس آئی ہے تے انہیں ہار بھی واپس کر دیتا ہے. پرندے بھی حق واپس کر دینے جے بندے دا اللہ دی صفت قدرت تے. یہ حضرت سلا یار چند صدیاں پہلے دا واقعہ ہے. ہن بھی میں تانوں اللہ دی قدرتاں دے سینکڑوں واقعات سنا سکنا. حضرت سلا فرماندے نے میں سفر تے جا رہا سا, میرے کولوں زیادہ راہ مک گیا. ایک بندہ جا رہا سی, میں انہوں کھڑا کیتا, انہیں اپنی سواری تو اتر کے کھانا پیش کیتا تے میں جدوں روٹی کھان لگا نا مینوں سمیل آئی گوشت دی. میں کہا کادا گوشت ہے؟ انہیں آکھیا میں روٹی دی اندر سور دی چربی ملائی, یعنی سور دی چربی دا نا پراٹھا ٹائپ میں بنایا ہے. حضرت فرماندے نے میں کہا نہیں, اللہ پاک نے سور حرام کر دیتا ہے. رب قدرتا ادو وکھاندا ہے جدوں حرام نو منہ نہ مارے. رشوت لئی جانے, سود لئی جانے, بہنا دا حق ماری جانے, تے انے رب تینوں کوئی کرامت تے قدرت وکھائے. فراڈ کری جانے, جال سازی کری جانے, پیٹ دی خاطر جیب دی خاطر کہنا کوجے کرنا کوجے. حرام چھڈ دی اللہ دی قدرت دا کوئی منظر ویکھنا ہی. قولوا قولا سدیدا, صاف بات کریا کر, سچی بات کریا کر, سیدھی بات کریا کر. جنہوں ساری دنیا کے پاسے ہو کے کہہ گی نا تیرا خسارہ خسارہ خسارہ, تینوں کہنے لا کے پتا کی کہنا ہے, یا اللہ تیرے آنکھیں لگ کے سب کچھ پیا کرنا تے ویلا دنیا کہندی ہے خسارہ خسارہ خسارہ, تے تیرے کو مینوں چاہیے نظارہ نظارہ نظارہ. میری خاطر کوئی اٹھا خسارہ, پھر میں تینوں دینا نظارہ. پھر میں تینوں دساں گا بے یاد کل خیر انک علی کل شیء قدیر. لوگوں جال سازی تو باز آ جائیے, فراڈ تو باز آ جائیے, دو نمبری تو باز آ جائیے, مکسنگ تو باز آ جائیے. جڑا بندہ یہ کام کردا ہے جس دے اندر اخلاص نہیں, رب دی ذات دا حیا نہیں, حلال و حرام دی تمیز نہیں, اللہ پاک انہوں اپنی قدرت دے منظر نہیں جے دکھاندا. خیر حضرت فرماندے نے میں اگے ٹر گیا, جاندے جاندے ایک ہور بندہ مینوں ملیا. اون کو جدوں میں کھانا لگا انہیں آخیا حضرت صاحب میرا نا سفر بڑا لمبا ہے تے جے تسی میرے کو میرا پانی تے زیادہ رہ لیا نا میں بھوکھا مر جانا تے میرے نال زیادتی نہ کریو, ماڑا بندہ ہے. ادھر ویکھ قدرت ویکھنی ہوں تے ماڑیاں دی دل جوئی کریا کر, ماڑیاں دا مذاق بھی نہ اڑایا کر, ماڑیاں تے ظلم بھی نہ کریا کر. حضرت فرماندے نے میں بھی ادھر رحم کھادا کے ٹر گیا تے میں بھی بڑا بے بس ہاں. اچانک ایک پرندے نے انج مینوں لگا جویں کوئی سفید رنگ دا کپڑا زمین تے سٹیا ہے. آندے نے جدوں اگے ہو کے میں پھڑیا, میں کی ویکھیا سفید رنگ دی تھیلی ہے تے اودے اندر بے موسمیاں کھجوراں نے. بے موسمیاں کھجوراں اللہ صرف ماں مریم نو نہیں دیندا, اج بھی بے موسمیاں کھجوراں ملدیاں نے. جے تو حلال و حرام دی تمیز کرے, رب تے توکل تے یقین کرے. اسی جذباتی ہاں, اسی جلد باز ہاں, حرام نو منہ مار بیٹھے ہیں, ظلم نو منہ مار بیٹھے ہیں, زیادتی کر بیٹھے ہیں. جتھے ظلم ہے, جتھے حرام ہے, جتھے زیادتی ہے, اوتھے قدرت دا منظر نہیں. اوتھے تے رب نے جڑیاں نعمتاں عطا بھی کیتیاں ہون نعمتاں بھی نحوست.
سبحانہ و تعالی اللہ پیارے دی ایک شذت صفت قدرت ہر شے تے قادر قدیر ہے اللہ اولادا میں کئی بندے جانا لاہور اندر 57 سال دی عمر اندر اللہ پاک نے جڑواں پتر عطا فرمایا ہے کسی نے 27 سال بعد اللہ پاک نے پتر عطا فرمایا ہے اے مایوس نہیں ہونا اللہم انی اسالو کا قدرت دا واسطہ پا کے ان اللہ علی کل شیء قدیر کہہ کے اللہ بہ کے رب نال گلاں کریا کر پڑھیا کر کدی پئی 10 واری پڑھیا کر واللہ علی کل شیء قدیر ان اللہ علی کل شیء قدیر ان اللہ علی کل شیء قدیر واللہ علی کل شیء قدیر اللہ فرمانے نے بندیاں قدرت دا واسطہ پا کے منگنا تیرا کم ہے تے رحمتاں تے قدرتاں تے قبولیت دے دروازے کھول دینا میرا رب العالمین دا کم ہے ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہنا ہے کر سو خا دینا کتے پانی دے زمین کھلار دینا بنا تھما سامان ٹکا دینا میں قربان جا تیریاں قدرتاں تو کدی ایہو جے کرشمے وکھا دینا موسیٰ اگ دا پورا سی لین ٹریا تو پیغمبری کر عطا دینا جس دریا چو موسیٰ نو باہر کڈیا اس دریا جو فرعون ڈوبا دینا مائی مریم دی کرن پاکی خاطر مائی مریم دی کرن پاکی خاطر حضرت عیسیٰ نو بولن سکھا دینا حالاں جم دے بچے بول دے نہیں پر اپنی قدرت دے بول بلا دینا حضرت یوسف تے جدوں تہمت لگ دی او دے اہل چوں گواہی پا دینا ماں عائشہ تے جدوں تہمت لگی تو آپ شہادتاں چا دینا بڑیاں دے توڑ غرور دینا آکڑ خواں دی آکڑ گوا دینا کرون کافر نو سنے خزانیاں تھی تو وچ زمین تنسا دینا ابرا آیا بیت اللہ ٹون سی تو پردیاں نو حکم سنا دینا او منہ چوں کنکرا کیر دینے تو انہاں دے بمب بنا دینا یار ان اللہ لا کل شیء قدیر حضرت جی ادھر دیکھو او ان اللہ لا کل شیء قدیر ایڈا سونا رب من کے بھی مرو مرو کردا پھرنے اینیاں قدرتاں دا رب من کے بھی پھر او دے گلے کرنے شکوے کرنے نا امید ہونے مایوس ہونے ابرا آیا بیت اللہ ٹون سی تو پردیاں نو حکم سنا دینا او منہ چوں کینکرا کیر دینے تو انہاں دے بمب بنا دینا تیریاں قدرتاں دے مالکاں مکنیاں نہیں میں اپنی گل مکا دینا بڑی پیاری گل کردے نے جڑا ہاتھی نو مارن تے جی آوے اودی سنڈ تے کیڑی لڑا دینا حالاں ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر وکھا دینا یاد گل خیر انک علی کل شیء قدیر واللہ علی کل شیء قدیر ان اللہ علی کل شیء قدیر اور میں دسنا چاہنا مسلمانوں اللہ دی صفت ایک صفت قدرت ہے اللہ چاہے تے سمندر دیاں موجاں کولوں ڈاکیے دا کم لے لے میں صحیح البخاری چ واقعہ پڑھیا شارٹ کٹ مختصر کرنا ایک بندے نے ایک بندے کولوں قرضہ منگیا تے کہندا یار گواہ پیش کر دے تے ضامن پیش کر دے قرض لین والا بندہ توحید پرست ہے او کہندا یار میرا ضامن بھی اللہ تے مل کے بولو میرا گواہ بھی خیر انہیں پیسے دے دیتے واقعہ مختصر پیسے لے کے ٹر گیا واپسی دا وقت قریب آ گیا این پیسے لے کے دریا دے کنارے تے چلا گیا تے جدوں انہیں دیکھیا کہ اگے کشتی کوئی نہیں ملاح کوئی نہیں معاملہ کوئی نہیں تے بڑا پریشان ہو کے جان لگا تے انہیں دیکھیا لکڑ آ رہی ہے لکڑ پھاڑ کے انہیں اودے اندر 1000 دینار لکھاں روپیہ پاکستانی انہیں رکھ دیتا ہے واہ میں قربان جاواں نیتاں سچیاں ہون گواہ رب ہوئے ضامن رب تو تے جھوٹ بولنا انشاءاللہ کہہ کے تینوں رب کی قدرت وہاں غصہ نہ کریو میں 90% دینداراں نو ویکھیا اڈی چک کے منہ بھر کے انشاءاللہ کہہ کے جھوٹے وعدے بھی کردا تے انشاءاللہ کہہ کے جھوٹ بھی بولدا تینوں رب نے قدرت کیوں نہیں وکھائی کرامت کیوں نہیں وکھائی تیرے دل اندر رب دا حیا نہیں اتریا رب دا قدر نہیں اتریا رب دی تعظیم نہیں اتری
میرا گواہ بھی اللہ. اور اخلاص میں لو کس قدر زیادہ ہے کہ میں اپنے بھرا دا حق مارنا, وعدہ خلافی نہیں کرنی, ویر دا حق نہیں مارنا, بھرا دا حق نہیں مارنا. نالے تو قرضہ لینا ہے, نالے بدماشی کرنا ہے, نالے ظلم کرنا ہے, نالے گلا کرنا ہے. لکڑ دے اندر پا کے ٹر گیا. میں قربان جاواں ہر شے تے قادر قدیر ہے تو, جو چاہنا ہے کر سو خا دینا ہے. اے لکڑ جڑی ہے سمندر دیاں موجاں تے جا رہی ہے. اللہ تبارک و تعالی نے سمندر دیاں موجاں نوں ڈاکیا بنا دیتا ہے. وہ بندہ اتنے منتظر نے آخیا یار رب نو سامن پا کے گیا سی, رب نو گواہ بنا کے گیا سی, اجے تک واپس نہیں آیا. چلو یار لکڑی آئی ہے لے جانا تے کوئی چاہ پانی کو کھانا وغیرہ بنا لا گے. انہیں لکڑی پھڑی, گھر جا کے جو کوہڑا ماریا ہے 1000 دینار مل گیا ہے. اور یہ بندہ دیکھو کڈا ماندار ہے. پھر بھی ذہن چ گل آئی یار پتہ نہیں ملیا یا نہیں ملیا, پھر 1000 دینار لے کے کو ٹر گیا. وہ بندہ ایڈا ماندار ہے, انہیں آخیا جے دے ذریعے تو مینوں قرض واپس کیتا انہیں میرے گھر پہنچا دیتا. دوسری صفت کا تھوڑا جہا تذکرہ کرا تے نماز کھڑی کرا. ایتھے ایک دعا نہ کریے, اللہ میری نظراں اندر کم از کم 3-4 میرے قریبی دوست بھی تشریف فرما نے جنہاں کو پتر نہیں, میں تیرے دین دا پہرے دار تے نوکر دل ہو کے منبر تے دعا کرنا اللہ انہاں نو اپنی رحمت نال بیٹا عطا کر دے. اور بھی جننے آئے نے جنہاں کو بیٹا نہیں, اللہ اپنی قدرت نال بیٹا عطا کر دے. سارے نہیں بولے اللہ اپنی قدرت نال بیٹا عطا کر دے, اللہ اپنی قدرت نال نیک بیٹا عطا کر دے. میں پورے قرآن شریف نو کھول کے پڑھدا رہا کہ اللہ نے قادر قدیر مقتدر علی کل شیء قدیر کتھے کتھے آکھیا ہے. جتھے جتھے آکھیا ہے نا او دے پیچھے کیڑا کیڑا مضمون پیا چلدا سی. یقین کرو اللہ نے ان اللہ علی کل شیء قدیر قرآن چ حاجی صاحب رکھیا ہی اوتھے دے پیچھے. اللہ نے گل کیتی ہے آ کم تانوں اوکھا لگدا وا, آ کم تانوں مشکل لگدا وا, پر یاد رکھیو ان اللہ علی کل شیء قدیر. تہاڈے واسطے انہونی جی گل آ, پر یاد رکھیو واللہ. یا جتھے قیامت دی رب گل کرتے ہیں نا قیامت آ کے رہے گی تے مشرکین مکہ تسی آندے ہو اے کیویں آئے گی. ان اللہ علی کل شیء قدیر. لو جی ایک دعا کرنا, اللہ سانو اپنی قدرت نال خیر پا دے. اللہ میرے نہ بزرگاں نے, میرے نہ جواناں نے اور حرمین شریفین اندر نیکاں پاکاں نے جو کچھ منگیا ہے نا اللہ اپنی قدرت نہ عطا کر دے, اللہ اپنی رحمت نہ عطا کر دے. حضرات ذی وقار میں اللہ پاک دیاں دو صفتاں دا تذکرہ کرنا چاہنا. جدی محبت پہ جائے نا صفت قدرت نال جڑا دھیان ہوے نا قادر قدیر رب مننے ہے او پریشان تے مایوس نہیں رہ سکدا. خیر جڑی گل ہن میں دوسری کرنی چاہنا, ایک میرے اللہ دی صفت قدرت ہے وا سبحان اللہ, تے دوسری میرے اللہ دی صفت حکمت ہے. صفت سبق یاد کرانا حضرت جی انجنی صفت قدرت دے باوجود جے کسے کام چ لیٹ ہو رہی ہے نا حد بھی نہیں ٹپی تو رب دی. یقین میں آوازاں بھی مارتا پھرنا ہے, پھر بھی کوئی تاخیر ہو رہی ہے. اللہ دی قسم ہے کوئی حکمت ہے. جے حکمت تو اللہ پردہ اٹھا کے تینوں دکھا دے نا جڑی تینوں شفا نہیں ملی, بیٹا نہیں ملیا, بیٹی نہیں ملی, یا اے جڑا تینوں دکھ ملیا بیٹی دا یا بیٹے دا, پسے پردہ دے اندر تینوں اللہ نے کنا نوازیا ہے. تے تو اے دعاواں شروع کر دے اللہ نعمت واپس لے لا, مینوں نہیں چاہیے, مینوں تیریاں رحمتاں ہی چاہیے نے. ایک میرے اللہ دی صفت قدرت جی اللہ ہر شے تے قادر قدیر جی, افراد دا محتاج نہیں جی, اسباب دا محتاج نہیں جی, حالات دا محتاج نہیں جی. تے جی اللہ اے دے باوجود بھی تانوں نہیں دے دیندا, پھر اے دے اللہ پاک دی ایک میری صفت حکمت ہے. اے دے اندر ہزاراں حکمتاں نے. میرا اللہ دنا ہے, میرے اللہ دی سمجھ جیسی کسی دی سمجھ نہیں. میرے اللہ دے سارے کم حکمت والے, میرے اللہ دے سارے کم دنائی والے. تو جلد باز ہو گیا, تینوں نہیں پتا جے اللہ نے تینوں کسے محرومی دی چکی چ رکھے ہے نا تے تیرا دل بڑا بے قرار ہے نا. اصل تے یہی نا جنت دا اونچا رتبہ مل جائے, اصل تے یہی نا نبی پاک دے حوض کوثر مل جائے. تینوں نہیں پتا اس محرومی تو بعد اللہ تینوں کی عطا کرنا ہے. میں زیادہ باتاں نہیں 2-3 باتاں کر کے انشاءاللہ بات ختم کرنا. جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا اسماعیل دی لڑی چونے میرے تے کو ماڑا جہا مسئلہ بن جائے تے میں سٹ پٹا اٹھنا, شرکیہ طویل پانا, شرک کرنا, رب دے گلے شکوے کرنا,
پھرنا, میں اللہ دے گلے شکوے لوگوں کے سامنے کرتا پھرنا. ازمائش آ جائے میرے یار کھجل ہو گئے, ذلیل ہو گئے یار, رل گئے یار, کی دسا عمر ہی ضائع ہو گئی. نہ توحید پرست نوں جملے سنے نہیں لگتے, اور نبی دے سچے غلام کے منہ تے جملے نہیں پھبدے. تینوں کی پتا جڑی اللہ نہ کرے ازمائش ڈگی ہے, اللہ نہ کرے کوئی باپ دی وفات ہے, کوئی بیٹے دی وفات ہے, کوئی زخمی ہو گیا ہے, یا کوئی تیرا ہور کوئی ویزے دا, تشہیرے دا, کوئی کاروبار دا, شرکے دا, کمپنی دا کوئی وعدہ گھاٹا ہو گیا ہے, تو ظلم زیادتی نہیں کیتی. تینوں نہیں پتا انہاں فیصلے اندر تیرے رب نے کنیاں حکمتاں رکھ دتیاں نے. ایک میں بخاری چوں مثال پیش کرنا, جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت اسماعیل تے ابراہیم دی لڑی چوں آئے, تے تانوں پتہ جی دی اصل حقیقت کی ہے. حضرت ابراہیم علیہ السلام سیدہ سارہ علیہ السلام لے کے جدوں نکلے, رستے دے اندر ایک ظالم بادشاہ گیا, انہیں سیدہ سارہ نال زنا دا ارادہ کیتا. او بدبخت لعنتی بادشاہ سیدہ سارہ نو اپنے کمرے اندر لے گیا. حالانکہ جدوں نے ارادہ کیتا سی میرے اللہ دی صفت قدرت, اللہ ادوں ہی اس ظالم بادشاہ نو زمین چ تنسا سکدا سی. اور بدبختہ تو نبی دی عزت دے بارے برا سوچیا ہے, نبی دی حرمت دے بارے برا سوچیا ہے, پر اودیاں حکمتاں نے نیکاں نو بڑے امتحاناں چوں نکلنا پیندا ہے. اور نیکاں پاکاں نو یاری دے رنگ جے حضرت جی اودی یاری دے رنگ جے بڑے بڑے پروسیس چوں لنگنا پیندا ہے, بڑے بڑے پروسیس چوں لنگنا پیندا ہے, تاں ہی اگے جنت ہے. خیر جدوں ماں جی نال بدکاری تا انہیں بدبخت نے ارادہ کیتا, ماں جی نے دوا دا وضو کر کے 2 رکعتاں پڑھ کے آکھیا اللہ یہ بدبخت کس پاسے چلا ہے, یہ تے کدی سوچیا بھی نہیں. عزت دار عورت دی تے سب تو زیادہ قیمتی کمائی اودی پاک دامنی ہے. اللہ میں تے کدی سوچیا بھی نہیں. زمین چ تنس گیا, پھر ہوش آیا. حضرت نے اعلان کہ حضرت سیدہ سارہ نے دعا کی, یا اللہ مرنا بھی نہیں چاہیے, تے فوجیاں نہیں سانو چھڈنا. پھر ٹھیک ہو گیا, پر شہوت نہ بدبخت دیاں اکھاں بھریاں, انہیں پھر بدی دا ارادہ کیتا. ماں جی نے پھر بد دعا کی. واقعہ مختصر, انہیں ویکھیا یہ کوئی عام عورت نہیں. اس ظالم بادشاہ نے اپنی لونڈی یا اپنی بیٹی ہاجر سیدنا ابراہیم دی خدمت اندر پیش فرما دیتی ہے. ہوں سیدہ سارہ ابراہیم مشورہ کیتا کہ حاجر سیدنا ابراہیم نے سیدہ حاجر نے شادی کر لی. واہ سبحان اللہ, او دیاں حکمتاں. تائیں فرشتیاں آکھیا سی نا جدوں بابا جی آدم نو پیدا کیتا, سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. اور حکمتاں دا مالک ہے. شادی ہو گئی سیدہ حاجر دے نال, اسماعیل پیدا ہوئے, سلسلہ چلدا رہیا. واہ حکمتاں والیا, اللہ تبارک و تعالی نے سیدنا اسماعیل دی لڑی چوں جگاں دے پیر رب دے حبیب نو پیدا فرما دیتا. اور حکمتاں والا پروردگار جے کوئی ازمائش کوئی تکلیف مومن تے آوے تے او قیمت دے کے جاندی جے. دھی دے دکھ لوں پریشان نہیں ہویا کر, پتر دے دکھ لوں پریشان نہ ہویا کر, کوئی سٹ لگ جائے تکلیف بیماری آ جائے پریشان نہ ہویا کر. حکیم رب دیاں اودے چ بڑیاں حکمتاں نے. رسول پاک علیہ السلام دی زندگی جدوں جنگے بدر ہوئی ہے ادوں کدوں صحابہ جنگے چاہتے سن, وہ چاہتے سن کافلا مل جائے, پر اللہ پاک نے جنگے بدر کرا کے پورے عالم کفر تے مسلمانوں کو غلبہ عطا کر دیتا ہے. سنا حدیبیہ ویکھ لو, سارے ایک پاسے, نبی علیہ السلام ایک پاسے. آپ نے فرمایا عمر کیوں اتنا جذباتی ہونا ہے, انی رسول اللہ, میں اللہ دا رسول ہاں تے اللہ دے امر چ ہزاراں حکمتاں نے. بی بی ام سلمہ دا خامد فوت ہو گیا ہے تے کلی کلی کسے ویلے سوچ دی ہے ایہو جہا نیک انسان بھی کدی مینوں ملے گا. خیر رسول پاک نے کہ دعا دسی سی, اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا, پڑھیا کر. اب ویکھ لو حکمتاں, دعا کر دی رہی. حضرت ابو سلمہ فوت ہوئے تے آندیاں سن انہاں نالوں بہتر انسان رب دی زمین تے ہے ہی کوئی نہیں, پر فوت ہون تو بعد بھی حکمتاں ویکھ لو. اللہ پاک نے ام سلمہ نو رسول اللہ دی اہلیہ بنا کے تے ام المومنین دا لقب عطا کر دیتا ہے. تیرا اللہ قدرتاں دا مالک ہے, تے کیوں پریشان ہے یار؟ کم از کم ٹھیک ہے تو بڑا سیاڑا ہے, بڑا سمجھدار ہے, بڑا ہوشیار ہے, او پر تیرا اللہ حکیم ہے. حکیم فرشتیاں نے آکھیا حکیم ہے, حضرت عیسیٰ نے آکھیا حکمتاں والا. رسول پاک علیہ السلام ساری رات کھڑے نے تے آندے نے ان تعذبهم فانهم عبادك وان تغفر لهم فانك انت العزيز الحكيم. یا اللہ جے تو انہاں نوں عذاب دے نا تے تیرے بندے نے کچھ کر سکدے, کچھ کر سکدے تے اللہ جی تو انہاں نوں معاف کر دے نا تے تو غلبے والا ہے تے تینوں پتہ ہے کنوں کیویں معاف کرنا ہے, تو حکمتاں والا ہے.
सारी रात नबी अलैहिस्सलाम पढ़ते जा रहे हैं ते रोंदे जा रहे हैं। हजरत लूत अलैहिस्सलाम ऐना सालमा इंतहा कर दी, हत्ता के बेटियों वालों भी परेशान किया। वक़ाल इन्नी मुहाजिरुन इला रब्बी, वक़ाल इन्नी मुहाजिरुन इला रब्बी इन्नहु हुवल अज़ीज़ुल हकीम। हजरत लूत अलैहिस्सलाम ने इन्हां दे दुख पर इलाका ही छड़ दिता ते लोग आखिया किधर जा रहे हैं, की बनेगा? फरमान लगे इन्नी मुहाजिरुन इला रब्बी, मैं अपने रब वाल हिजरत करदा जा रहा हां ते मेरा अल्लाह खलबे वाला वे, हिकमतां वाला वा, मेरा अल्लाह जरूर कोई ना कोई रास्ता कढेगा। बस यार दो अल्लाह पाक दी सिफतां ते गौर करया कर। एक तेरे अल्लाह दी सिफते कुदरत, सिफते हर शे ते कादिर कदीर है, असबाब दा मुहताज नहीं। तेरे यकीन च कमी है, तेरे इखलास च कमी है, तेरी वफादारी च कमी है। ते बाकी जे तू हुण की चाहना है, इधर वेख, नऊज़ बिल्लाह तू चाहना कि रब तेरी मर्जी ना चले। तुसीं अस्तगफिरुल्लाह ते मुहब्बत ना पढ़िया, मैं तुहानूं सच्चियां गल्लां मार्केट दियां दसना। कई लोग ज़बानां रब दे बारे इंज खोलदे ने, नऊज़ बिल्लाह दसना चाहते ने मैं दुआ पढ़ी है, नऊज़ बिल्लाह को रब नूं खरीद लिया, रब जिहड़ा हुण मेरे मतहत हो गया। जिंज मैं कहना रब उस तरह क्यों नहीं करदा? आर्डर देना रब नूं, जिन्हों रब ने फौरन, मैं हुण अल्लाह कोलों दुआ करना, अल्लाह नेमत अता कर दे, मेरे मालिक ने लम्हा भर अंदर अता कर दी है। दूजा बंदा कहता अल्लाह अता कर दे, 100 साल हो गए ने, 70 साल हो गए ने, रब ने नहीं अता की। इनू देन अंदर भी हिकमत है, इनू ना देन अंदर भी हिकमत है। दोवां चों कामयाब होवे जेड़ा रब दी वंड ते राजी है, और मिल गई ते फिर भी राजी, जिन्हों नहीं मिली फिर भी राजी। कामयाब होए जेड़ा रब दी रजा ते राजी हो गया। लोगों तुहाडी अल्लाह दी सिफत कुदरत है, तुहाडी अल्लाह दी सिफत हिकमत है। 100 बीबियां गल्लां करन, बंदे गल्लां करन, ऐ हो गया आ हो गया। जे तुसीं ज़्यादती नहीं ना कीती, ਉਹਦੇ ਚ मेरे अल्लाह ਦੀਆਂ हिकमतां ने। अल्लाह ਤੁਹਾਡਾ दुनिया ते अंजाम भी बेहतर करेगा ते जन्नत अंदर अल्लाह मुकाम भी बेहतर करेगा। ਉਹਦੀ सिफत हिकमत। मैं वेखिया लड़ाइयां हुई, झगड़े होए, ते जिन्हां दी ज़्यादती नहीं सी ना, हज़रत जी इधर वेखियो, उन्हें पता की आख्या, शेख साहब लड़ना नहीं सा चाहते, आ काम तो नहीं सा करना चाहते, पर ना एवं हो गया। तो उन्हों का इरादा लड़ाई का नहीं सी, नुकसान का नहीं सी, लेकिन हो गया। लो अल्लाह तबारक व तआला दी हिकमत वेखो, अल्लाह पाक ने उस झगड़े च इन्नियां बरकतां पातियां। मैनूं हुण पता कि कहते फिरदे ने, शेख साहब अल्लाह की कसम किते आ लड़ाई ना होंदी ते इन्नियां बरकतां मिलदियां ही ना। सच्चे बंदे की जिंदगी अंदर कोई झगड़ा मुसल्लत कर दे, ਉਹਦੇ भी हिकमत। बस तेरे अंदर शरारत नहीं होनी चाहिए, तेरे अंदर इंसानियत का दर्द होए, मोहब्बत होए, कदर होए, रब वाला बन के जी। तेरी जिंदगी का कांटा भी फूल है, खुदा दी कसम, दरख्त के कंडे भी ने, फुल भी ने, लेकिन तौहीद परस्त बंदे की जिंदगी अंदर कोई कांटा नहीं। तेन पता ही नहीं, जेड़ा तेन कंडा पिया लगता है, इहदे नालों ज्यादा खुशबूदार फुल तेरी जिंदगी अंदर है ही कोई नहीं। ਉਹਦੀ हिकमत है।